جس دور پہ دنیا نازاں تھی اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے۔ منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ یاد آئے ولی کامل مولانا عبد الرحمن عاجز مالیر کوٹلوی رحمت اللہ علیہ، کیا بات سی اس بندے دی کہ دریا کوزے چ بند کر دینے والے نظم چ اور نثر چ کتاباں لکھیاں بہت زیادہ، اور بلا مبالغہ میں بڑے وثوق نال بڑی اپنی یاداشت نال عرض کرنا چاہنا، ایسے بندے جنہ دے نام تک میں جاننا، جڑے نماز فرض نماز نہیں پڑھ دے سن، مولانا صاحب دیاں کتاباں پڑھ کے تہجد گزار بھی بن گئے۔ اتنی تاثیر سی اس بندے دی تحریر اندر، اتنا کامیاب قسم دا رائٹر سی، سبحان اللہ، جنہاں نے نثر اور نظم دونوں کتاباں لکھیاں، یعنی بہت بڑے شاعر بھی سن، بہت بڑے علامہ قسم دے عالم بھی سن، بہت بڑے مصنف بھی سن۔ کتب کثیرہ دے موت کے سائے، عالم برزخ، دلہن موت کی آغوش میں، کیوں جی؟ اور اس طرح بہت ساریاں کتاباں انہوں نے لکھیاں نے، بہت ساریاں عالم برزخ جیسیاں، بہت زیادہ آخرت دی فکر یاد دلانے واسطے بہت کتاباں لکھیاں۔ اللہ تبارک و تعالی انہوں دی قبر نو جنت دا باغ بنائے۔ یقین جانو انہوں نے دریا کوزے چ بند کیتا، میرے جیسے طالب علم دی گھنٹوں دی تقریر سمیٹ کے رکھ دیتی قدے منٹ تو بھی پہلے۔ فرماندے نے جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا۔ سچی بات کہی فرماندے نے، جانا ہی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا۔ آنے والا جائے گا، صبح گیا یا شام گیا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن۔ مزید آسان ترجمہ ہے کہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے۔ میرے پیارے پیارے دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام، اور میری قابل صد احترام ماؤ، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ایک خطبہ جمعہ دا جو درس و تدریس دا سلسلہ، تعلیم و تعلم دا سلسلہ، اے پڑھنے پڑھانے دا، علم سکھنے سکھان دا سلسلہ، انو اللہ تا قیامت قائم دائم رکھے، سننے سرانے تو بعد سانو عمل کرنے والا مسلمان بنائے۔ پیارے بھائیو، آج میں نو پچھلے دن بھی بہت زیادہ، ویسے کوئی دن خالی نہیں جاندہ، میرے استاد جی خطیب ایشیا و یورپ یاد آ رہے نے، اور وہ تقریباً
سال دے وچ ایک دو مضمون فکر آخرت دا ضرور رپیٹ کردے سن، سال چ ایک دو واری ضرور جمعہ پڑھانا ہوندا سی انہاں نے پورے سال چ۔ اور میں کیا ساڈے تے سالاں دے سال گزر جاندے نے، دوبارہ اس مضمون اسی لاندے ہی نہیں، دوست کہندے رہ جاندے نے فلاں مضمون دوبارہ رپیٹ کرو، نہیں تو جدو دوبارہ کریدا تے نیو نالج ہی نواں ہوندا ہے مطالعہ۔ تو برکیف اللہ تبارک و تعالی سننے سنانے تو بعد سر عمل دی توفیق عطا۔ لو جناب کل نفس ذائقۃ الموت، اللہ اکبر اللہ۔ وقت جمعے دے اندر بہت ہی تھوڑا ہوندا ہے، اس تھوڑے جے وقت اندر بہت ساریاں کتاباں سمیٹ کے جناب نو دینیاں ہوندیاں نے۔ اللہ تبارک و تعالی کولو دعا کرو کہ اللہ سونا اتنیاں قرآن و سنت دیاں پیاریاں پیاریاں باتاں سن کے سانو اپنے دل اندر بسانے دی توفیق عطا فرمائے۔ لو جناب کل نفس ذائقۃ الموت، فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ ہر زیرون موت والا ذائقہ چکھنا ہے، جی جی جو چیز دنیا تے آئی ہے انہیں فنا ہو جانا ہے۔ مفسرین لکھ دینے اس آیت دی تفسیر اندر وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، صرف اور صرف تیرے رب دی ذات باقی رہے گی۔ مفسرین نے لکھا ایک دن ایک ہو جائے گا جبریل نوی موت آ جائے گی۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ حضور آپ سے عرض کرنا ہے، آپ نے ایک دن مرنا ہے، کل نفس ذائقۃ الموت۔ ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، پھر کہہ دے صلی اللہ علیہ وسلم، پیارے نبی ابو یعلا حدیث دی کتاب تے سند صحیح ہے اس حدیث پاک دی۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ صحابہ کرام اندر کھڑے ہو گئے۔ ان الحمدللہ، مختصر جیا میرے نبی نے خطبہ ارشاد فرمایا، ایدے بعد میرے نبی نے 2 گھنٹیاں دا خطاب نہیں فرمایا، نا 2 منٹ بھی نہیں، بالکل چند سیکنڈ دا واز، جملے 2 ہی میرے نبی نے بیان فرمائے تھے، واز مکمل ہو گیا۔ اللہ دے نبی فرما دینے صحابیوں 2 چیزاں نو مت بھولنا، ایک جنت دوسری جہنم۔ بس میرے نبی دا آواز کمپلیٹ ہو گیا، مکمل ہو گیا۔ میرے نبی دے صحابہ حضور دی آواز جو نہیں آ رہی خاموش ہو گئے۔ اللہ دے نبی پیارے محبوب دے چہرہ انور وال ویکھیا، حضور دیاں 2 آنکھاں جو چھم چھم آنسو ٹلک رہے نے۔ صحابہ فرما دینے اللہ دے نبی اتنا زیادہ روئے، رو رو کر کے آقا دی داڑھی مبارک آنسواں نال بھج گئی۔ اللہ انہاں لوگاں نو آخرت یاد، انہاں لوگاں نو اپنی موت یاد سی نا۔ صحابہ دیاں پوریاں زندگیاں اگر بیان کی دیاں جان تے آخرت دی فکر دے واضی بن دے چلے جان۔ کل نفس ذائقۃ الموت، آج صرف اتنا کا ٹاپک بیان کرنا ہے میرے ویر، توجہ نال سماعت فرمایا جے۔ جی جنہ لوگاں نو آخرت دی فکر لگی ہوئی جہنم دی آگ تو ڈر دینے،
اتنا زیادہ ڈر دینے. اللہ اکبر. جہنم دا تذکرہ ہوندہ ایک ویری میرے نبی نے جہنم دا ذکر فرمایا, صحابہ رو رو کر کے نڈالی ہو گئے. ایک مارڑو جا کمزور رہے جسم والا صحابی اتنا زیادہ روندہ ہے, ادھر رونا ادھے تو کنٹرول نہیں ہو رہا. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے اس مارڑو جے غریبڑے جے صحابی نے اتنا زیادہ جہنم دی اگ تو ڈرنے دا اظہار کیتا. روندیاں روندیاں او دی چیخ نکلی, اٹھ کر کے کھڑا ہو گیا اور کہندا انی اخاف اللہ. کہندا میں اپنے اللہ کو لو ڈر گیا. یہ کوئی وظیفہ اپنی زبان تے جاری کیتے ہوئے سدھا گھر وال ٹر پیندا ہے, جا کے اپنی چار پائی تے ڈگ پیندا ہے. منجی نال منجی بندا چلا گیا تے چار پائی تو اٹھی نہ سکیا. کئی دن میرے نبی نے نماز تے جو نہ ویکھیا. سونے خطیب صاحب, میرے پیارے امام صاحب, اپنے مقتدیاں نو اپنے سامعین نو ویکھ لیا کر, کدی رابطہ ہی کر لیا کر. کیوں جی, کیوں نہیں آ رہے سرکار, کی وجہ ہے, کی گل بن گئی ہے. اگر بیمار ہوئے تے تیمارداری کر لیا کر, اور مجبوری ہوئے عطا پتہ لے لیا کر. جی میرے پیارے ویر ادھر ویکھنا ذرا, میرے نبی صلی اللہ علیہ وسلم ایک دن نماز تو فارغ ہوئے. اللہ دے پیارے نبی نے ایویں صحابہ ورخن ورخ انور کیتا تے میرے نبی فرمان لگے صحابیو, او جڑا میرا مارڑو جا غریبڑا جا صحابی کمزور جے جسم والا جہنم دی اگ دا ذکر سن کے سب تو زیادہ روندا سی, اس دن دے بعد نظر نہیں آیا انہوں کی بنی. میرے نبی دے صاحب عرض کر دینے سونے اللہ جانے یا اللہ دا رسول جانے. کی مطلب, اللہ جڑا عالم الغیب, جڑا علیم بذات صدور سینیاں دے بھیج جانن والا او جان دائے, یا پھر سونے غیب دا تو آنوں تے علم نہیں, تو آدھے تے وحی اتر دیئے, وحی دے ذریعے تو سا جان دے ہوگے. میرے نبی نے فرمایا نعم جی ہاں, میرے کول آسمانہ تو وحی اتریے. اللہ نے میں نو دسے آج تو 70 سال قبل جہنم دے اندر ایک پتھر سٹے آ گیا. اے اپنی پوری رفتار دے نال جہنم دی تہ بننے سفر کردہ رہا 70 سالہ بعد ہون جا کے جہنم دی تہ اندر گری آئے. اے دے گرنے دی آواز ہے. میرے نبی دے صحابہ دے اندر کورامی مچ گیا ہے, صحابہ دیاں ڈسکیاں دیاں آوازاں بلند ہون لگ گئیاں. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کر دینے سونے پتہ کرنے دے بعد دا سگنے. میرے نبی نے فرمایا جاؤ پتہ لے کے آؤ. صحابہ گئے ویکھیا, اجازت لے کے پردہ کروا کے گھر دے اندر داخل ہوئے. ویکھیا تے بندہ کادا ہڈیاں دی مٹھ بنیا ہویا, او دے چہرے تے ماسی اڑ گیا, ڈرونی جی شکل بنی ہوئی ہے. تے صحابہ دیاں آنکھاں چو آنسو بے ساختہ بے نکلے. اللہ دے نبی نو آ کے عرض کر دینے سونیاں, او تے ویکھیا ہی نہیں جا رہا. پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کر دینے سونیاں, او دے تے چہرے تو ماسی اڑ گیا ہے, ڈرونی جی شکل بنی ہوئی ہے. او دیاں ہڈیاں تے گوشت ختم ہو گیا, او دی چمڑی بھی جسم نال چمٹی ہوئی, خشک ہو کے چمڑی کوئی نظر آن دیئے. میرے نبی دیاں آنکھاں جو آنسو جلے. اللہ دے نبی او دی تیمارداری واسطے تشریف لے گئے. میرے نبی اپنے صحابی دے گھر, اپنے نوکر تے ملازم دے گھر, کیوں جی میرے نبی دے صحابہ, میرے نبی دے نوکر, بولو صحابہ نبی دے, میرے نبی دے نوکران دے نوکران دے نوکران دے نوکران دے اسی نوکر.
جی جی اپنے نوکر دے گھر تے غلام دے گھر، میرے نبی دے صحابہ سارے میرے پاک پیغمبر دے غلام، جی اپنے غلام دے گھر پردہ کروا کے اجازت لے کے داخل ہوئے۔ اے جے دین، اے دین ہے۔ آج کل دین تو انہوں ایک کس طرح کتھوں لبے گا، جیڑے کہندے نے اگر دم کران والے کو با پردہ خاتون چلی جاوے تے سرکار جنہیں سنت رسول دے مطابق چہرہ بھی نہیں، نہ ادا عقیدہ سنت دے مطابق، نہ عمل سنت دے مطابق، دین تو ہزاراں نہیں کروڑاں تے ارباں میل دور ہے، دین دا خواب و خیال دے اندر الف تو بے نہیں جاندا تے وہ جناب پورا راہبر تے رہنما بڑھیا ہے، بڑا سارا پگڑ ہوکا کڑکائی جا رہا ہے کہ با پردہ عورت دم کران واسطے آ جاوے، عورتاں دے پیچھے لگ کے عورتاں دے کہن کو آنتے، عورتاں بہت جلدی پیچھے لگ دیاں نے، ایمان دیاں کمزور ہوندیاں نے، تے ویکھ کے کہندا ہے انہوں پتہ تے لگ جاندا ہے تے شاطر پوری دنیا دا مکار ہے، کہندا بی بی کھونڈ تے کھول، اے تینوں جے میں ویکھیا نا تے جنت تے چلے جان واسطے پچھاڑاں گا کیویں؟ ایک پاسے اے جے دین دے راہبر، اے جے دین دے پیر و مرشد جڑے اج کل دے، اللہ معاف فرمائے، لیکن ایک پاسے میرے نبی پیران دے پیر، میرے نبی راہبر مرشداں دے مرشد، اے جے پیر، اے جے راہبر جے دے جیسا اللہ نے پوری کائنات اندر کوئی دوسرا بنایا ہی نہیں، اے جے نے میرے پیر حضور پردہ کروا کے گھر دے اندر داخل ہوئے، ویکھے آتے واقعی ڈرونی جی شکل بنی ہوئی ہے، اللہ دے نبی ویکھ دے اکھاں چوں آنسو بہا گئے، اللہ دے نبی دے بے ساختہ آنسو نکل رہے نے، حضور فرمان لگے ہو مٹھڑیا میرے پیارے آکے ہو جی حالت بنا رکھی ہے، کیا ہے بیماری اللہ کو منگ کر کے تے نہیں لے لئی، عرض کردہ سونیاں گل تے کچھ ایویں طرح دی، جدو میں جہنم دی آگ دا ذکر سنیا میں کیا میں تے مارڑو تے کمزور راجہ بندہ، میرے تو دنیا دی آگ نہیں سہی جاندی، بخاری شریف دی حدیث دے مطابق جہنم دی آگ کم از کم 70 گنا دنیا دی آگ نالو زیادہ تیز ہوئے گی، میں او کیویں برداشت کرانگا، میں اللہ کو دعا کر بیٹھا، اللہ دنیا تے جڑا عذاب دینا ہے دے لے، جہنم دی آگ دے عذاب کو لو محفوظ فرمائی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے او مٹھڑیا پیاریا، جی کون اللہ دے عذابانو سیڑے دی طاقت رکھ دائے، انج دعا کیوں نہیں کر لی جڑی میں اکثر دعا کردہ رہنا، آقا فرما دینے میری جامع دعا، ربنا آتینا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں 4 دھیاں تے 3 بیٹے، یاد رکھو 2 بیٹے سیدہ خدیجہ الکبریٰ وچو اور 1 بیٹا حضرت ماریہ قبطیہ وچو، جی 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 میرے نبی نو اللہ نے 3 بیٹے عطا فرمائے اور 4 دھیاں سیدہ خدیجہ الکبریٰ وچو عطا فرمائیاں، اگر کلی کلی بیٹی کلے کلے بیٹے دی کلو نفس ذائقۃ الموت بیان کیتا جائے تھے 2-3 گھنٹے بعد بیان ختم ہی نہیں ہو سکتا، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر، میرے نبی دی زندگی دے اندر میرے نبی دیاں 3 دھیاں تے 3 بیٹے اللہ کول چلے گئے، سیدہ فاطمہ بعد اندر 6 مہینے بعد وہ بھی اللہ نے پیاریاں ہو گئیاں، بارکہ میں عرض کرنا چاہنا میرے نبی نو اللہ کریم نے سیدہ خدیجہ الکبریٰ وچوں 2 بیٹے عطا فرمائے، لیکن دونوں بیٹے بچپنے دے اندر ہی اللہ کول چلے گئے، اتھے جناب تیسرا بیٹا حضرت ابراہیم جدا نہ رکھیا میرے نبی
نبی نے ابراہیم بن محمد صلی اللہ علیہ وسلم جناب میرے نبی نے اپنے جد امجد دے نام تے نام رکھے آئے اجے دودھ پیندا ہے ماں دا 18 مہینے دا بچہ ابراہیم بیمار ہو گیا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اطلاع پہنچائی گئی سونیا تو ہڈا لختے جگر تو ہڈا بیٹا تے آخری ساما دے اندر میرے نبی اپنے بیٹے دی محبت اندر دوڑ پے میرے نبی کدی دوڑ دے نہیں سن آپ چل دے اتنا سن باوقار کہ کوئی بندہ صحابہ فرما دے اسی پوری کوشش تے محنت نال اسی نال ٹر دے حضرت علی تو روایت ہے نال ٹر دے ہاں جی اسی پوری محنت کر دے تے اللہ دے پیارے نبی آپ دے چلنے دے اندر حضور دی چال اندر کوئی کسی قسم دا تکلف ہی نہیں ہویا کردا سی اس طرح آپ دی چال سی بڑی باوقار جویں بندہ ہاں جی اونچی جگہ تو نچلی جگہ نیوی جگہ دی طرف اتر رہا ہے نا ڈھلوان دی طرف کیسی باوقار چال ہوئے گی کتنی طاقتور چال ہوئے گی سبحان اللہ اے نبی دی چال ہے نبی چال اندر بھی بے مثال ہے نبی ڈھال اندر بھی بے مثال میرے نبی دی زندگی ہے نا اللہ اکبر جی میرے پیارے ویر توجہ فرما دیا چلا جانا میرے نبی دوڑ پہ اللہ دے پیارے نبی نو سا چڑھیا ہویا اپنے بیٹے ابراہیم نو ایویں جناب اپنے بیٹے ابراہیم نو میرے نبی صلی اللہ علیہ وسلم ایویں اپنے ہتھاں تے اٹھا لیندے نے کدی میرے نبی آسمان بلے ویکھ دے نے کدی مڑ اپنے بیٹے دے چہرے وال ویکھ دے نے اللہ کے عرضاں دے نے اللہ بخش دیویں تے تیریاں مہربانیاں نے جے اپنے کول بلا لیں گا تیری مرضی دے خلاف کوئی دم نہیں مار سکتا ایتھے 2 پوائنٹ سمجھو ایک تے اللہ دی حکمت ایسی ہر نبی نو اللہ نے ایک دعا ایسی عطا فرمائی ہوندی ہے جڑی ہر حال اندر قبول ہوندی ہے میرے نبی اس ویلے دعا کر دے بیٹے دی زندگی بخشی جاندی میرے نبی نو اللہ ہاں جی بیٹے دیاں جوانیاں بھی وکھاندا بیٹا جوان ہو جاندا چلدا پھردا دنیا دے اندر لیکن اللہ دے نبی فرما دینے میں وہ دعا محفوظ رکھی ہوئی ہے اپنی امت واسطے میرے نبی نے اپنا بیٹا قربان کر چھڑیا میرے تیرے واسطے اسی کہنے ہیں جناب کوئی گل نہیں سنت عمل کر لیا تے تاں کیے کی فرق بندہ نہ کیتا تے تاں کیے میرے نبی صلی اللہ دوسری بات ہے اللہ دی حکمت تے اللہ دی مرضی اج لگدا ایویں سی یہ میرے نبی دا بیٹا کوئی جوان ہو جاندا آخر پتراں دیاں شکلاں باپ تے والدین تے چلیاں ہی جاندیاں نے کیوں جی تے کوئی جناب جوان بچے میرے نبی دا بیٹا ٹردا پھردا گلیاں دے اندر تے کوئی بندہ کہندا ہے تے محمد ورگا ہے صلی اللہ علیہ وسلم اللہ کہندا ہے ایک گل برداشت نہیں ہونی اللہ فرما دے نے ایگو گل تے میں سننا ہی برداشت نہیں کردا کوئی آکھے کہ فلان نبی محمد ورگا ہے سونے ورگا تے بنایا ہی کوئی نہیں اللہ نے ایتھے ایویں ایک دوسرے تے الزام یہودیاں دے جنٹ الزام لاندے نے ساڈا عقیدہ سن لیا سن دے پے ہو نا ہاں جی ایتھے الزام لاندے نے جی فلاں کہندا ہے ہاں جی نبی وڈے بھرا ورگا ہوندا ہے نبی وڈے بھرا ورگا ایہو جا ملعون دنیا تے اسی اج تک نہیں ویکھیا نہ سنیا کناں نال کوئی کہندا پیا وے نبی وڈے بھرا ورگا ہوندا ہے کیوں جی حضرت عیسیٰ علیہ السلام نو بھی حضرت موسیٰ علیہ السلام نو وڈے بھرا ورگا جڑا کہندا ہے او بھی بندہ دائرہ اسلام تو خارج ہے ہاں چے جائے کہ نبیاں دے امام دے بارے چے بندہ ذہن رکھے نہ سونیا میرے نبی جیسا کوئی نہیں بولو میرے نبی جیسا اللہ دی ذات نے اپنے پیارے محبوب جیسا اور کوئی بنایا ہی نہیں تے نہ اللہ سونا بنائے گا اللہ نے حد مکا دیتی ہے حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوباں ہما دارن تو تنہا داری میرے نبی ہاں
میں تے نہیں شیخ سعید الفت کہہ گیا میرے کو ٹائم نہیں. ہاں جی مزمل مدثر تے پھلاں دا صحرا وا سبحان اللہ میرے محمد دا چہرہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کر قلم توڑ دیتا. اللہ اکبر اللہ. جی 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 میرے نبی آسمانہ بلے ویکھ رہے نے کدی مڑ مڑ اپنے بیٹے دے چہرے وال ویکھ دینے مگر اللہ دیاں مرضیاں میرے نبی دے بیٹے ابراہیم نے حضور دے ہاتھاں چ آخری بسبوسی لئیے آخری ہچکولا لے آئے تے سادی ڈور ٹوٹ گئی. میرے نبی دا بیٹا دنیا تو تشریف لے گیا. اللہ دے نبی اپنے بیٹے نو ویکھ ویکھ کے روئی جا رہے نے بے ساختہ حضور دیاں اکھاں چوں آنسو چل رہے نے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم انا للہ و انا الیہ راجعون نال اللہ دے نبی فرما دینے یا ابراہیم بفراقک اننا محزونون. بیٹا تیریاں جدائیاں نے لکھ دورہ کر چھڑیا ہے کمر توڑ دیتی ہے بیٹا تیری جدائی نے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ہاں جی صحابہ بیخ دینے سونے نبی نو عرض کر دینے سونے جی پیارے محبوب آپ ات صبر دی تلقین فرما دے ان تو اڈا کی حال ہو گیا ہے. اللہ دے نبی فرما دینے ما نقول الا ما یرضا ربنا اسی ہو جا بول بول دے لی جڑا اللہ نو ناراض کرے. اللہ ناراض ہو جاوے نا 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 نا. اللہ دے نبی نے فرمایا بین پانے بے صبری ہے ران پٹنے سینہ کو بھی کرنا بے صبری ہے منہ تے تماچے مارنے وال نوچنے تے مسار اندر سوا پانی اونچے اونچے بول جاہلیت والے بولنے وینے بے صبری ہے. اکھاں دے آنسو اے تے دل دی نرمی دی بات ہے ایمان دی بلندی دی بات ہے. اے نہیں رک دے اختیاری معاملہ نہیں اختیار اچ نہیں کسے دے. جی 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 میں کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام. میرے نبی نے غزوہ بدر دی تیاری فرمائی 314 بندے میرے نبی دے نال تیار ہوئے. 14ویں جناب عثمان نے ویسے میں بخاری شریف دیاں حدیثاں صحیح مسلم شریف دیاں حدیثاں الحمدللہ آپ پڑھ کے آیا کہ اصحاب بدر دی تعداد حدیثاں دے مطابق 311 تو لے کے 319 تک موجود ہے مختلف حدیثاں اندر. لیکن محدثین دا اجماع ہے اجماع کہندے نے اکٹھ نو اکٹھ ہے اس بات تے جمع ہو گیا. اجماع دا مطلب ہے جمع ہو گیا. جماعت اجتماع یہ چو لفظ بولے جاندے نے نا جماعت جمع ہون دا نا ہے. اگر کوئی اتھے کھڑا ہے کوئی اتھے کھڑا ہے کوئی اگے کھڑا ہے کوئی پیچھے کھڑا ہے جماعت نال نہیں. جماعت نال وہ جڑا جمع ہو گیا. کیوں جی ایتھے دانے نے دانے کٹھے پے من 2 من 5 من 10 من کٹھے ایک جگہ تے پے سی انہوں کی کرنے ہیں بول کرنے ہیں. جی ایتھے سارے گراؤنڈ جو کھلار دے ہو پھر بول ہوئے گا. جماعت جمع دا نہ ہے تے جی بندہ کھڑا ہی مرضی نال کوئی اتھے کھڑا کوئی اتھے کھڑا کوئی ڈنگا کوئی سدھا کسی دے پیر انجنوں کسی دے انجنوں کوئی او کادی جماعت ہے. جماعت نال نہیں ہو ملیا. جماعت نال سونیا او بندہ ملدا ہے جڑا جمع ہو جائے نال مل کے کھڑا ہوئے اوتے جماعت نال ہے. جڑا مرضی نال کھڑا ہے او دی مرضی ہو پھر اللہ دی مرضی دے مطابق تے نہیں نا رسول اللہ دی مرضی دے مطابق ساڑھے 10 دے ہی کوئی نہیں. مولویاں نے دسنا ہی نہیں کہندے بات جتھے کو لگیا ٹھیک لگیا لو ہاں جی جتھے کو لگیا ٹھیک لگے فلسفہ ہی غلط ہے سرے تو. کیوں جی کوئی بندہ چوری کردا پیا تسی ویکھ لو تسی کوئی ٹھیک لگیا ہاں تواڈے گھر نوں لٹدا پیا تسی ویکھ لو تسی کوئی ٹھیک ہے چوری کردا پیا ٹھیک لگیا جتھے لگیا کوئی ٹھیک لگیا. یار یہ کمال ہے فلسفہ ایڈا دین دے بارے چ ہو جا فلسفہ نہیں. جڑا شرک کردا پیا وہ غلط لگیا ہوا ہے. جڑا بدعات کردا پیا وہ غلط کردا پیا. جڑا رسومات دے پیچھے چلیا غلط چلیا. کیوں جی جڑا نماز نہیں پڑھدا وہ غلط کردا ٹھیک نہیں لگیا ہویا.
سمجھ آئی نا؟ جیڑا قرآن و سنت دے عین مطابق چلدا ہے او ٹھیک لگیا ہے. کیوں جی؟ او قرآن و سنت دے مطابق چلدا پیا ہے. اس واسطے جتھے کتھے ہو نہیں، جتھے کتھے لگیا ٹھیک لگیا ہے. فلسفے نے دنیا دا بیڑا گرک کر کے رکھ دیتا. کیوں جی؟ لوگاں نو کوئی بندہ کسی نو گل کتھے دس کیویں سکدا ہے؟ ہر کوئی کہندا ہے بھئی ساڈے مولوی نے کہی، ساڈے مولوی نے کہی. اسی کدی کہیا کہ اسی ساڈی ہے گل؟ اسی ادھروں قرآن دی آیت پڑھنے ہیں، ترجمہ کرنے ہیں، حدیث پڑھنے ہیں، ترجمہ کرنے ہیں. کیوں جی؟ اسی تے نہیں کدی کہیا کہ بھئی ساڈے پیچھے لگو. نہیں نہیں، اللہ تے اللہ دے رسول دے پیچھے لگو. جہاں کلمہ پڑھیا ہے وہ استاد جی فرماندے ہوندے سی پوری دنیا تم پاتی سی میرے استاداں نے. جہاں کلمہ پڑھی دا وہ گل منی دی ہے، جہاں کلمہ پڑھی دا وہ پیچھے چلی دا ہے، جہاں کلمہ پڑھی دا وہ آنکھیں لگی دا ہے. کیوں جو سونے دی ذات جئی کسے دی ذات نہیں، سونے دی بات جئی کسے دی بات نہیں. اندازہ لگاؤ جی میرے پیارے ویر. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی نال 314 بندے تیار ہوئے بدر دے. بدر واسطے کنے بندے تیار ہوئے جی؟ 314. 14ویں جناب عثمان نے رضی اللہ تعالی. میرے نبی فرما دے عثمان میری بیٹی رقیہ تیری گھر والی، حضرت عثمان دے گھر سننا میرے نبی دی تھی بیٹی رقیہ، حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ. آپ فرما دے میری بیٹی رقیہ جو بیمار ہے، تو اپنی بیوی دے علاج معالجے واسطے گھر رہو. میں جس حالت اندر بھی ہویا تینوں برابر دا شریک سمجھاں گا. میرے نبی دے صحابی عثمان ابن عفان جنگ نہ لڑن تے تاوی برابر دے شریک نے. حضرت عثمان کہندے نے سونیا جڑا بندہ جنگ لڑے گا انہوں تے ثواب ملے گا، میں جنگ لڑاں گا نہیں تے مینوں ثواب کیویں ملے گا؟ اللہ دے نبی نے فرمایا سونے عثمان، پیارے عثمان، او میرے عثمان، میری جند جان عثمان، ہاں جی جنگاں لڑن نال ثواب نہیں ملدے، ثواب ملدے نے نبی دے آنکھیں لگن نال. نبی دے آنکھیں، نبی فرمائے کھڑا ہو جا، کھڑے رہو. آپ فرمان بیٹھ جاؤ، بیٹھ جاؤ. وہ صحابی دا ہاں جی حضرت عبداللہ بن مسعود دا واقعہ سنے نا؟ آپ نے فرمایا عبداللہ بیٹھ جا. ہاں جی وہ عبداللہ کو ہور سی اندر حضرت ہاں جی جڑا کھڑا ہویا سی خطبہ شروع کر لگے. آپ نے فرمایا بیٹھ جا. حضرت عبداللہ ابن مسعود او جناب اجے تک آ رہے سن تے ایک جتی لائی تے دوسری جتی اجے پیراں چ تے اوتھے ہی بیٹھ گئے. آپ نے فرمایا نظر پئی، حضور نے فرمایا عبداللہ تو کدھر؟ سنیا تسی کیا بیٹھ جاؤ. کیوں جی؟ تسی کیا بیٹھ جاؤ. تے بس میں بہ گیا سنیا. ہاں جی آپ نے کہندے نے جے میں ایک قدم اگے چکدا تے پھر بہندا تے حضور تواڈے حکم دی خلاف ورزی ہو جاندی. اللہ اکبر. کیسے لوگ سن؟ اسی کہنے ہیں ٹھیک ہے ویکھ لاں گے اجے سال بتھیرے پے نے، اجے بڑی زندگی پئی ہے. کیوں جی مسیتے ویکھ لاں گے. مسیت اے مولویاں دا کام ہے، مسیتے اذاناں کو کائی رکھن نمازاں پڑھی جان اپنے. ہاں جی تکبیر جڑے اقامت ہون لگ دی ہے بسا اوقات بیچارے اسناں دیاں مسجداں کہ جتھے مولوی صاحب انتظار چ رہندے نے کوئی بندہ تکبیر کہن والا آوے تے جڑا کوئی آ بھی جاندا ہے کدا تکبیر کہہ بھی او کہندا مینوں آندی ہی نہیں. لے اے دین ہے، اے دین ہے. کہندا مینوں تکبیر ہی نہیں کہنی آندی. واہ جی واہ. تے ہے 20 سال 25 سال دا 40 سال دا جوان ہو گیا ہے جی زندگی گزاری پیا کہندا مینوں تکبیر ہی نہیں آندی. تے اوویں پوچھو مسلمان ہے کہندا شک ہی کوئی نہیں. نماز پڑھنا کدی اکھے جے نہیں جی نا جی. مسلمان ہے کہ ہاں جی. اور روزہ رکھنا کدی اکھے نا جی. اور مسلمان ہے کہ مولوی صاحب کو شک ہے ہاں جی مسلمان ہاں. او یار چہرہ مورا تیرا مسلمان والا نہیں بھائی امین صاحب. ہاں جی چہرہ مورا مسلمان والا نہیں تو مسلمان کیویں کہندا اللہ مولوی. ہاں جی تسی رہ گئے اسلام واسطے مسلمان تسی بنے پھردے ہو. اللہ معاف فرمائے. نہ بھائی ادھر ویکھو اور کرے آج کتنی فرما برداری ہے. میرے نبی نے فرمایا میرے عثمان جنگاں لڑن نال ثواب نہیں ملدے، ثواب ملدے نے نبی دی اطاعت کرنے نال، نبی دے آنکھیں لگنا. کیوں جی کہ سبق یاد کر کے لے جانا ہے. جس طرح پیارے محبوب فرمان کیوں جی جیدہ کلمہ پڑھی دا دی گل ایتھے ہی آگی نا اللہ دے فضل نال. ادھر ویکھو میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی دے کہنے تے حضرت عثمان گھر راندے نے. میرے نبی غزوہ بدر دے میدان دے اندر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فتح عطا فرمائی.
مال غنیمت اکٹھا ہویا ہے. میرے نبی مال غنیمت دے کول کھڑے ہو گئے. آقا فرماتے نے صحابیو میں پیارے عثمان نال وعدہ جو کر کے آیا, میرے پیارے عثمان دا حصہ الگ کر دیو. ادھروں سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ رقیہ دعا کر دیا نے, نالے عرض کر دیا نے عثمان جی جاؤ بدر دے چرستے تے کھڑے ہو کے میرے بابے تے بابے دے صحابہ دی کوئی خیر دی خبر لے کر کے آؤ. سیدنا عثمان گئے, کتنی دیر بدر دے چرائے تے کھڑوتیاں گزار آئے. آکے فرما دینے رقیہ کوئی خبر نہیں آئی. حضرت رقیہ عرض کر دیا نے جی میرے پیارے عثمان جی دوبارہ جاؤ. حضرت عثمان رضی اللہ تعالیٰ پھر ادھر نو ٹر پیندے نے میرے جان نال شاید رقیہ نو بیماری تو افاقی ہو جائے, شاید حوصلے چاہ جان, تندرستی والے پاسے آ جان, صحت بحال ہو جائے. جی حضرت عثمان گئے. ادھروں سیدہ رقیہ دعا والے ہاتھ آسمان بنے اٹھائے ہوئے نے. ام کلثوم و فاطمہ آمین آخریہ نے حضرت رقیہ عرض کر دیا نے یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہ تیرے نبی دیاں بیٹیاں بابے دی وجہ تو بڑیاں بے قرار بڑیاں بے چین نے. اللہ سنیاں بابے دی خیر بابے دے صحابہ دی خیر نالے کنیانی اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہ میرے بابے تے بابے دے صحابہ نو دشمنہ دے ناپاک عزائم کل محفوظ فرما. میرے نبی دی بیٹی دعا کر رہیاں نے. ادھروں جناب ہوڑے ہوڑے ہاتھ تھلے ہونے شروع ہوئے, دم رخصت ہونا شروع ہوئے. حضرت فاطمہ آگے ہویاں اپنی بہن دیاں کھاتی ہاتھ رکھ دیاں نے. سیدہ رقیہ سیدہ ام کلثوم نے اپنی بہن رقیہ دے ہتھاں نو پکڑیا. حضرت حضرت رقیہ حضرت ام کلثوم ہتھاں نو پکڑ رہیاں نے. ادھروں فاطمہ کھاتے ہاتھ رکھ دیاں نے. سیدہ رقیہ اپنے بابے دا راہ تک دیاں گویاں ہمیشہ واسطے اکھاں بند کر گئیاں. انا للہ و انا الیہ راجعون. میرے نبی صلی اللہ علیہ وسلم مظفر و منصوروں کے کامیاب و کامرانوں کے لوٹے. ادھروں لوگ استقبال کرنے واسطے نکلے. میرے نبی نہ استقبالیاں بنے ایک سائیڈ تو دوسری سائیڈ تک نظرہ مار دینے. میرے نبی نو عثمان نظر نہ آئے. حضور دا ایک صحابی میرے نبی دیاں متلاشی نظرانو بھانپ گیا. عرض کردہ اللہ دے نبی جی جنہاں نو تساں تلاش فرما رہے ہو عثمان اجے تک رقیہ دی قبر تو ہی واپس نہیں آئے. جی سیدنا عثمان رضی اللہ تعالیٰ رقیہ دی قبر تے موجود نے. بس میرے نبی دیاں کان چلار بن گئیاں. اللہ دے نبی دیاں ٹسکیاں تے سسکیاں دیاں بازاں بلند ہو رہیاں. میرے نبی روئے نال فرما دینے دلونی الہ قبرہا مینوں دی قبر تے لے چلو. میرے نبی جا کے سرہانے کھڑے ہو گئے قبلہ والموں کر لیندے نے. اللہ دے نبی لمبی چوڑی دعا فرما رہے نے جے دے اندر میرے نبی عرض کر دینے اللہ اے میری بیٹی جدو تیرے کول آئی اللہ میں دے نال راضی سا عرش والے تو ہی میری بیٹی رقیہ نال راضی ہو جا. میرے نبی نے دعا والے ہاتھ ختم کیتے. ادھروں سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ ایویں درخت دی اوٹنا لگے ہوئے. انہاں دیاں سسکیاں دیاں آوازاں آ رہیاں نے ڈھائیں نکل رہیاں نے. میرے نبی اگے ہو کے سارو تے ہاتھ رکھ کے فرما دین عثمان پیارے تو کیوں رو رہے ہیں. سیدنا عثمان عرض کر دینے سونے جدا رشتہ دامادی محمد
محمد نالوں جدا ہو گیا ہوئے وہ بندہ بلا کہ میں خوش نظر آ سکتا ہے اگے میں گلیاں جو گزردا سا لوگ آگ دے سن او بندہ جا رہا ہے جدے گھر نبی محمد دی تھی اے پیار والے رشتے جو ٹوٹ گئے میرے نبی خاموش ہوئے اللہ فرمایا جبریل جی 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 رب جلیل جا جلدی نال جا میرا محبوب اور حضرت عثمان پریشان نے جا جا کے اعلان کر دے کہ عرش والے فرمائے میں اللہ نے محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی ام کلثوم دا نکاح عثمان نال آسمانہ پار کر چھڑے آئے اللہ اکبر اللہ اللہ جی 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 میرے نبی صلی اللہ علیہ وسلم دو دیاں دے گھر والے عثمان لیکن میرے نبی دی بیٹی سیدہ رقیہ اپنے اللہ نو پیاریاں ہو گئیاں انا للہ و انا الیہ راجعون کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام